اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم یا ایہا الذین آمنوا اذا قمتم الی الصلاة فاغسلوا وجوہکم وَأَيْدِيَكُمْ إِلَى الْمَرَافِقِ وَامْسَحُوا بِرُؤُوسِكُمْ وَأَرْجُلَكُمْ إِلَى الْكَعْبَيْنِ وَإِن كُنتُمْ جُنُبًا فَاطَّهَّرُوا وَإِن كُنتُم مَّرْضَىٰ أَوْ عَلَىٰ سَفَرٍ أَوْ جَاءَ أَحَدٌ مِّنكُم مِّنَ الْغَائِطِ أَوْ لَامَسْتُمُ النِّسَاءَ فَلَمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا فَامْسَحُوا بِوُجُوهِكُمْ وَأَيْدِيكُمْ مِنْهُ مَا يُرِيدُ اللَّهُ لِيَجْعَلَ عَلَيْكُمْ مِنْ حَرَجٍ وَلَٰكِنْ يُرِيدُ لِيُطَهِّرَكُمْ وَلِيُتِمَّ نِعْمَتَهُ عَلَيْكُمْ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ ہر قسم دی تعریف اللہ احکم الحاکمین دی ذات واسطے ہے۔ درود و سلام حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے مولا کریم ساڈے سارے دی طرفوں بے شمار نازل فرمائے۔ صاحبو پیارے ساتھیو، گزشتہ خطبہ اس مقام تے پہنچیا سی کہ انسان صبح اٹھ رہے تے اللہ دے حکم نال او دی توفیق نال نماز ادا کردا ہے، پھر اپنے کاروبار دے اندر یا اپنی کسی گفتار دے اندر مصروف ہوندا ہے، کوئی نہ کوئی گل زبان تو اللہ دی نافرمانی سرزد ہو جاندی ہے، کدی ایدی آنکھ کولوں اللہ دی نافرمانی سرزد ہو جاندی ہے، کدی ایدے کولوں اپنے ہاتھ نال تے کدی پیر دے نال، کدی کچھ کمی کتائی ایدے پورے وجود دے کولوں او واری واری کوئی نہ کوئی کمی کتائی ہوندی جاندی ہے تے او کام اللہ نو ناراض کرنے والا ہوندا ہے، جہدا نام کتائی ہے۔ نماز پڑھی نے سویرے تے ہن اس کتائی دی وجہ تو اللہ دی ناراضگی دے بدلے اندر اے دے واسطے ایک اگ بلدی جا رہی ہے۔ او اگ کئی انسان کوشش کرتے ہیں کہ اسی اپنے واسطے اگ نہ جلائیے، وہ اپنی زبان نو، اپنی اکھ نو، اپنے کان نو، اپنے ہاتھ نو، اپنے پیر نو اس کوشش میں ہوندے نے کہ بچاؤ بچاؤ، وہ کام ساڈے کولوں نہ ہوئے جہدے نال اللہ دی ناراضگی ساڈے نامہ اعمال دے وچ آئے۔ پھر بھی
آخر انسان ہے تے اس بنا تے کچھ نہ کچھ یہ کولوں ایسے کام ہوندے جاندے نے تے اگ دے لامبو بلدے جا رہے نے۔ اللہ احکم الحاکمین ایک فرشتے دی ڈیوٹی لگاندے نے کہ جا جا کے آواز دے، اللہ جی کی آواز دواں؟ اللہ فرماندے نے میرے ملائک چل تو جا کے یہ آواز دے کہ لوگو جڑی اگ باڑ بیٹھے ہو نا وہ آ کے بجھا لو، او دے اتے کوئی کیمیکل چھڑک لو، او دے اتے کوئی پانی دا پھوارا مار لو، اس اگ نو بجھا لو۔ اللہ دے سونے پیغمبر فرماندے نے ان للہ ملکن ینادی عند کل صلاۃ یا بنی آدم قوموا الی نیرانکم التی اوقدتموها علی انفسکم فأطفئوها بالصلاۃ۔ ایڈی خوشخبری سنائی زور دی نماز دے ٹائم تے اللہ دے فرشتے نے آگے بازاں مارنیاں شروع کر دیتیاں۔ ایسی نا حدیث میں تن سنائی پچھلے جمعے آخر تے ترجمہ لیٹ سی یعنی کافی تشریح مانگدا سی، او دی وضاحت الحمدللہ اچھی طرح کر دیتی۔ اس حدیث دے اندر فرشتہ کہندا ہے اے میرے اے اللہ دے بندیو اے ابن آدم قومو کھڑے ہو جاؤ، چلو نماز کی طرف، نماز دا ٹائم ہو گیا ہے۔ قومو الی نیرانکم التی، آؤ اس اگ دے اتے آ جاؤ، اس اگ دے اتے آ جاؤ، اوقدتموہا جڑی تسی جلا بیٹھے ہو، جیڑی اگ تسی اپنی جاناں واسطے جلا چکے ہو، فأطفئوها بالصلاۃ۔ ہن اس اگ دے اتے کوئی کیمیکل کھولن دی ضرورت نہیں، بلکہ تسی نماز ادا کرو گے تے اللہ اس اگ نو بجھا دین گے۔ اے فرمان سی کہ انسان تیری ویخ ہن زور دی نماز ادا ہو گئی، جیڑی اگ تو سویر تو لے کے تے دوپہر تک بالی سی اپنے واسطے، نماز ادا کرن دے نال اللہ نے وہ اگ بجھا دیتی۔ پھر اثر تک جیڑی پھر تو اگ بالی، پھر تو اثر دی نماز پڑھن آ گیا تے اللہ نے زور تو لے کے اثر تک جڑے تیرے کولوں گناہ سرزد ہوئے سی وہ نماز دی برکت نال معاف کر دیتے۔ پھر جدوں اثر پڑی گئی تے شام تک، شام دی نماز پھر ادا کیتی، رب العزت نے پھر اپنی رحمت تیرے تے کھول دیتی۔ اے انسان ویخ اس اللہ دا کرم کنا ہی نمازی تے، تو نمازی نماز پڑھدا ہے تے متھے اتے ٹکا لگ جاندا ہے۔ نماز دا ٹکا قرآن مجید گواہی دے رہا ہے، سیماہم فی وجوہہم من اثر السجود۔ اے تیرے متھیاں تے محراب نمازاں دے سجدیاں دی وجہ تو تینوں چنگے نہیں لگدے، تو کہنا تھلے کلین بچھا لو، تھلے رمال سٹ لو تاکہ مینوں نشان نہ پہ جائے۔
تینوں اس نشان دی عظمت شان مقام دا نہیں نہ پتا؟ ویخ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس نے ارشاد فرمایا کل قیامت دے دن اے نمازی بھی کسے ہور وڈیاں گناہاں دے پیش نظر جہنم جا پہ ہے۔ تے ہن انہاں نمازیاں دے اتے اللہ دی رحمت جوش وچ آئی تے اللہ رب العزت نے کی کیتا ہے؟ سونے پیغمبر گارنٹی دے رہے نے، صحیح بخاری شریف دے اندر حدیث موجود ہی، بخاری دا حوالہ پہلی جڑی میں روایت سنا چکے ہیں حسن درجے دی ہے، اور صحیح الترغیب و ترہیب دی روایت جدے اندر نماز دا اے فائدہ کہ تیرے اتے جڑی اگ تیرے گناہاں دی وجہ تو بڑی اللہ نے وہ ساری بجا دیتی، لیکن پھر بھی کوئی ہور بھی تو گناہ انسان کو ہو ہی جاندے نا، جہنم جا پیا۔ ہن اللہ دی رحمت جوش وچ آئی، سونے پیغمبر نے ارشاد فرمایا صحیح بخاری شریف، فرمایا اذا اراد اللہ رحمتا، جدے اتے اللہ اپنی رحمت دا ارادہ کر دینے، من ارادہ من اہل النار، جہنم دے وچ پیا کے سڑن ڈے نے تے انہاں تے اللہ دی رحمت جوش وچ آئی، تے رب العزت نے فرشتیاں نو آرڈر دیتا چلو میرے فرشتیو، امر اللہ الملائکہ ان یخرجوا من کان یعبد اللہ فیخرجونہم ویعرفونہم بآثار السجود، وحرم اللہ علی النار ان تأکلوا اثر السجود۔ اے انسان اپنے گناہ دی وجہ تو جہنم جا پہ ہے، ایدہ وجود جلن دے ہیں، سارے وجود نو اگ لگ گئی، لیکن رب العزت نے اگ نو کیا اے اگ حرم اللہ علی النار، اللہ نے اے سجدیاں دے نشان والی جگہ اے متھے تے میرا باؤں تے رب العزت نے اگ نو کیا اے اگ میرے بندے نو ساڑ نہیں سبحان اللہ علی گل ہے، شرم آندی ہے نا۔ حاصل کلام کہ متھے اتے جڑا نشان آندا ہے جہنم دے وچ انسان غلطیاں گناہاں دے پیش نظر جا بھی پیا ہے نا، تے ایتھے اگ نہیں لگے گی، فرشتے جان گے تے اے نشانی ویکھ ویکھ کے تے باؤں پھڑ پھڑ کے جہنم دے وچوں کڈ دین گے۔ اے انسان ویکھ کتنا اونچا مقام تیرا۔ پھر نبی علیہ السلام نے ارشاد فرمایا اللہ نے اس نماز نو محمد دے دل دی ٹھنڈک دا سبب بنا دیتا ہے، فرمایا جعلت قرۃ عینی فی الصلاۃ، رب العزت نے میریاں اکھاں دی ٹھنڈک نماز بنا دیتی۔ پھر اگر کوئی بندہ نماز نہ پڑھے تے کسے قبر تے حجر تے شجر تے نہیں چکیا، کسے جیوندے دے گوڈے نہیں چمے، کسے زندہ دے پیراں تے نہیں ڈگا، شرک والی گل ہی نہیں کیتی، صرف نماز چھڈیے، روزہ بھی رکھدا سی، زکات بھی دیندا سی، حج بھی کردا سی، بڑے کام کردا سی، تے نماز نہیں سی پڑھدا، رب العزت نے
اس بے نمازی دے متعلق ایک فیصلہ اور چلان لکھ کے اپنے قرآن دے اندر سورہ روم ایت نمبر 31 دے اندر اے حکم فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ. نماز پڑھ نماز. اللہ فرما رہے ہیں اللہ میں نہیں، اور میں بھی کہہ سکتا ہے مینو اجازت ہے کہ تو کہہ، تینوں بھی اجازت ہے تجھے نو کہہ، پر اس مقام تے اللہ فرما رہے نہیں نماز پڑھ نماز. اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین، تے مشرکاں دے وچوں نہ بن. جو قبر پرستاں دا حال او اس بے نمازی دا، کیونکہ اللہ انہوں مشرکاں دی سب وچ کھلارن ڈے نے، تے مشرک دے اتے اللہ دی رحمت ہونی نہیں جے ہونی. تے اس واسطے نماز دے پابند بن جاؤ. یہ نماز پھر بڑی یعنی کہ مستعدی تیاری، جسم دی چستی چلاکی، یعنی کہ ذہنی طور تے تیار ہو کے کہ میں اللہ دے سامنے قیام وچ کھڑا ہیں، اپنے گناہ لے کے آئے تے رب نال گلاں کرنی ہیں. بے یقینی نہیں بلکہ پورے یقین نال نماز ادا کرنی ہے. اللہ تعالیٰ فرماندے نے وہ جنہ دے دلاں 'چ ایمان ہی کوئی نہیں، کھوٹ بھرے ہے، بے ایمانی بھری ہے، منافقت بھری ہے. انہاں نوں منافقت دا کی مطلب ہے؟ لوکاں نوں کہندا میں مسلمان ہاں، وچوں او اپنے اللہ نہیں منن دیا، او دا نام ہے منافق. لوکاں نوں کہندا میں اللہ نوں مننا ہے تے اندروں نہیں مندا. تے ہن دس کافر مشرک دے یہ وچ کوئی فرق ہے؟ جیڑا مشرک ہے، جیڑا کافر ہے، اللہ دا انکاری ہے، منکر ہے، او دے تے اے دے وچ جدا دل نہیں اللہ نو تسلیم کرن دیا. اللہ احکم الحاکمین ارشاد فرماندے نے ان المنافقین یخادعون اللہ وهو خادعهم وَإِذَا قَامُوا إِلَى الصَّلَاةِ قَامُوا كُسَالَىٰ. سورہ نساء ایت نمبر 142 جے، جدے اندر اللہ تعالیٰ نے ایسے بندے دی نماز دی حالت بیان کی تھی. وہ سمجھتے نے اسی اللہ نو دھوکھا دین ڈے ہاں. اللہ نو یخادعون اللہ وہو خادعہم، وہ آپ خود دھوکھے دے وچ پے نے. فرمایا وَإِذَا قَامُوا إِلَى الصَّلَاةِ، جدوں نماز پڑھن جاندے نے نا، انہاں نوں بھی جانا پیندا سی تے با جماعت نماز ادا کرنی پیندی سی. کوئی مسجد نہیں سی جاندا تے اگلے کہندے یہاں تے منافق ہو گیا یا کافر ہو گیا، دا پتہ کرو، نماز نہیں پڑھن آیا. اس لحاظ نال انہاں نوں با جماعت نماز ادا کرنی پیندی سی تے کردے سن. تے اللہ تعالیٰ فرماندے نے پہچان لو، اے نماز دے وچ آن کے کھڑے ہو گئے نے تے ویکھو انہاں دی حالت کی ہے، کدی اینج ڈگا ہے کدی اینج ڈگا ہے. قاموا کسالا، نماز دے اندر سستی، کیونکہ بے یقینی ہے کہ مینوں اے دا لبنا کی ہے. تینوں مینوں تے اللہ نے ایمان نصیب فرمایا نا، تے اسی ایمان دی برکت نال اسی اپنے اللہ کولوں پورے یقین تے اعتماد نال منگدے ہاں تے نماز پڑھدے ہاں. تے او لوگ قاموا کسالا، سست ہو کے کھلاندے سن. تے کتے تو تے میں اپنی حالت ویکھیے کتے انہاں وانگو تے نہیں جماعتیں رل دے کہ یارو فلانا ویکھن دیا چلو مسیتے، فلانا نہ کہہ دے تو آیا نہیں مسجد. تے ایسی صورت وچ کتے او نہ کہہ دے او دے کولوں ڈردا ہون دیا تے پھر
یہ بے یقینی نال نماز دے وچ کھلوندا ویکھ تینوں کتے اپنی ناساں چ ہاتھ مارنے نماز دے وچ ہی تے نہیں آوندے ویکھ کتے نماز دی حالت وچ تینوں ہر جگہ تے خارش صرف نماز دے وچ ہی نہیں یہ تو انجے جویں اونا منگو آن کے کھلوتا ہے یہو جیاں حرکتاں کرنیاں نہیں ہے کیونکہ نماز چھڈنا تے ایہو جی پڑھنا نماز چھڈنا تے ایہو جی پڑھنا اللہ دے کاغذات وچ صفر ویکھ کتے نماز تیری پڑھن دے باوجود صفر نہ لکھی جائے تے جے کر تو اونجی نہیں پڑھدا تے پھر تے سب اچھا ہو گیا نا ایسی صورت وچ قرآن مجید سورہ توبہ ایت نمبر 10 کنے نمبر 10 ایت نمبر 10 اللہ فرماتے نے فَقْتُلُوا الْمُشْرِكِينَ حَيْثُ وَجَدتُّمُوهُمْ وَخُذُوهُمْ وَاحْصُرُوهُمْ وَاقْعُدُوا لَهُمْ كُلَّ مَرْصَدٍ فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتَوُا الزَّكَاةَ فَخَلُّوا سَبِيلَهُمْ اللہ فرماندے نے مشرکاں نو زندہ رہن دا کوئی حق نہیں مشرکاں نو قتل کر دیو حیث وجدتموہم جتھے بھی تسی پاؤ وَخُذُوهُمْ اور پکڑو ان کو وَاحْصُرُوهُمْ اور اپنے حصار دے اندر قید دے اندر لے آؤ وَاقْعُدُوا لَهُمْ كُلَّ مَرْصَدٍ ہر لوگ کے بین والی جگہ تے تسی بیٹھ جاؤ جدوں او اپنے دھیان بھی گزردا ہوئے پھڑ لو وڈ دیو قتل کر دیو قرآن مجید جے تعارف ہو چکے ہیں سورۃ توبہ تے ایت نمبر 10 کل مرشد ہر جگہ تے ہاتھ لگا کے بیٹھ جاؤ تے اگے نال ہی فرمایا ہے کہ انہاں دا تسی چلنا پھرنا بہنا اٹھنا حرام کر دیتا ہے تے انہاں دا گزرنا بھی حرام کر دیتا ہے کیوں کہ اے شرک بھی کر رہے ہیں اے نماز دا بھی تارک ہے اور زکات بھی نہیں دیندا اگر اللہ دے کولوں شرک تو معافی مانگ لین اے قرآن مجید فرمایا کہ فَإِن تَابُوا اگر اے شرک تو توبہ کر لین ایک کم تے دوجا کم وَأَقَامُوا الصَّلَاةَ تے نماز ادا کرن لگ پین وَآتَوُا الزَّكَاةَ تے تیسرا کم جے زکات دین دا ایمان بھی لے آن تے عمل بھی کرن اے تین کم جیڑا بندہ کر لوے اللہ فرماندے نے اے دے واسطے میری زمین کشادہ ہے او مسلمانوں پہلے تسی ہر ہاتھ لگا کے بیٹھ کے تے انہاں نو لب لب کے مار دے سو فخلوا سبیلہم اب ان کا راستہ چھوڑ دو ایدہ کی مطلب ہے فخلوا سبیلہم ان کا رستہ ہون نہیں بند کرنا ہون چھڑ دیو اے اللہ دی زمین اتے جتھے مرضی پاویں کاروبار کرن ترن پھرن آن جان تے جے کر اے نماز نہ پڑھن شرک تو تائب نہ ہون تے زکات ادا نہ کرن تے اللہ اینا غصے وچ نے اللہ اینا غصے وچ پھر ایت نمبر 11 6 یعنی 5 ایتاں اور اگے چلے جاؤ کیڑی صورت وچ سورہ توبہ ایت نمبر 11 اللہ فرماندے نے فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتَوُا الزَّكَاةَ اگے پیچھے ایتاں آ رہی ہیں جے تے ویکھو قانون بیان ہو رہا ہے اگر اے توبہ کر لین شرک تو بعد آ جان
اور دوسرا کم نماز ادا کرن لگ جان، تیسرا کم زکات ادا کرن۔ پھر اللہ ارشاد فرماندے نے فَإِخْوَانُكُمْ، ہن اے تواڈے ویر نے، ہن اے تواڈے بھائی نے۔ تے جے کر جدے وچ این نقص آ گئے کہ نماز نہ پڑھے زکات نہ دے تے شرک دی پرواہ نہ کرے، فرمایا ایدا تے تیرا کوئی بھائی چارہ نہیں، وہ مشرک ہے، تم معاہد ہے۔ اللہ اکبر۔ پھر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس نے ارشاد فرمایا ان بین الرجل و بین الشرک والکفر ترک الصلاۃ، فرمایا کہ آدمی اور کفر شرک، آدمی کفر شرک دے درمیان چ فرق کرن والی بس اینی گل ہی کافی ہے، جیڑا نماز چھڑ دے او تیرا ویر نہیں ہے، او بھرا اونوں بھرا نہ سمجھ۔ جیڑا تواڈے گھر دے وچوں بے نمازی ہے نا، یا تے اونوں سمجھا، پورا سمجھاؤ اس پاسے آ جائے تے پھر تے تیرا بھرا ہی بھرا ہے، او ماں پیو بھی جایا ہے تے انج بھی بھرا ہے تے او ایدا بھائی چارہ۔ اے کل قیامت دے دن بھی اللہ اتنا پکا ظاہر کر دیں گے کہ سارے رشتے ٹوٹ جان گے۔ کل قیامت دے دن کوئی ایک دوسرے نو نہیں پہچانے گا، مگر ایک رشتہ جڑا ایمان دا رشتہ ہے اے ٹوٹن والا نہیں ہے۔ کل قیامت دے دن الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقون، ایک دوسرے دے بعض دشمن ہون گے کل قیامت دے دن، مگر متقی آپس وچ دشمن ہون گے نہیں۔ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے العہد الذی بیننا و بینہم الصلاۃ فمن ترکہا فقد کفر۔ اللہ عہد فرماندے نے کہ میں وعدہ کر دیں کہ میں یعنی نمازی بندے نو کل قیامت دے دن معاف فرما دیاں گا، وہ میری حفاظت وچ آ جائے گا۔ تے باقی جیڑا بندہ او دے نال اللہ تعالیٰ فرماندے نے بے نماز نال میرا کوئی وعدہ نہیں جے کہ میں اینو بھی معاف کر دیاں۔ اللہ اکبر۔ ایک حدیث سے اندر آندا ہے کہ اللہ دیاں مرضیاں اللہ او دے نال جیڑا مرضی سلوک کرے، معاف کرے یا نہ کرے۔ پھر فرمایا کانا اصحاب محمد، نہیں مزہ نہیں آیا، سب کہو صلی اللہ علیہ وسلم، لا يرون شيئا من الاعمال ترکہ کفر غیر الصلاۃ۔ صحابہ بھی اے سمجھدے سن کہ جیڑا بندہ نماز پڑھدا ہے وہ ساڈا بھرا ہے، جیڑا نماز نہیں پڑھدا وہ ساڈا لگدا ہی کچھ نہیں۔ اللہ اکبر۔ اسی طرح عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اے بیان فرماندے نے کہ جیڑا بندہ نماز چھڑ دے او دا اسلام نال کوئی تعلق نہیں ہے۔ ہن بے نمازی انسان اپنا آپ ہی حساب لگا لے کہ میں بے نماز بھی چھڈاں تے پھر جے اج صحابہ زندہ ہون او سانو کی سمجھن۔ تو اس بنا تے نماز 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 ایدی وعید، جیڑا نماز پڑھدا ہے او دے متعلق بشارت تے جیڑا نہیں پڑھدا او دے متعلق وعید تواڈے گوش و گدار کر چکیا ہاں۔ اس تو اگے مسئلہ ہوندا ہے کہ نماز پڑھنی ہے تے شروع کتھوں ہوئی نماز؟ شروع تو مراد کہ نماز تو پہلے وضو کرنا ہے۔ وضو دا طریقہ انشاءاللہ العزیز اللہ نے توفیق عطا فرمائی تے اگلے جمعے کر لواں گے۔
کیوں نہیں چلن دے یہ مضمون انشاءاللہ اگلے جمعے انشاءاللہ وضو دا طریقہ پھر انشاءاللہ نماز دیاں دو حالتاں ایک تے او دی حالت قیام رکوع قوما سجود پھر تشہد ایک کس حالت دے ویچے کیا ایدہ قیام ٹینشن نے کہ ہاتھ بن کے کھلونا ہے اور پھر ایدے ویچ دوسرا مضمون ایدے ویچ پڑھنا کی ہے کیا بھی مضمون پسند ہے تے پھر ایسے تو نہیں ہونا نا کہ اجے بھی ہے ہونا 2 منٹ لگنے نے تے مسجد باقی بھی بھر جانی ہے تے ایدہ یہ مطلب ہے اسی کچھ نہیں سننا چاہتے تے جے تسی سمجھ دے ہو نا کہ جمعے دا مقصد ہے جمعے دا معنی ہی پڑھ لو جمع ہون دا نام ہے تے جے اسی جمع ہی نہ ہوئیے کرمو کرمی فردو فردی اینج کر کے جناب اینڈ تک بندے آندے رہن او کوئی ایک ادے صحابی تو ایک ادی نماز کسے وجہ تو کوئی لیٹرین جو ہو سکتا گیا ہوئے جی وجہ تو لیٹ ہو گیا ہوئے ایک ادھا کو واقعہ ہوندہ ہے باقی جدوں اذان ہوندی سی تے اس وقت لوگ سارے کام چھٹ کے پہنچ دے سن تے ہن دیہڑیاں بھی چھوٹیاں ہیں تے جمعہ بھی انشاءاللہ لمحہ کوئی نہیں ایسا کرنا تو اس بنا تے سب ساتھی ٹائم نال آن دی کوشش کرو تے آؤ تے اس ذہن نال کہ دین اسلام دے اندر سب تو اہم ترین مسئلہ نماز دا ہے تے نماز ایدے واسطے وضو نبی علیہ السلام دا طریقہ وضو دا کیا ہے تے نماز دا کیا ہے اسی اور کسی دا تے کوئی طریقہ دسنا ہی نہیں اور کئیاں دے کئی طریقے اسی طریقہ ہی صرف جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا بیان کرنا ہے تے جنہاں نو سونے نال محبت ہے نا جڑے چاہندے نے ساڈے وضو ٹھیک ہو جان جڑے چاہندے نے ساڈی نماز رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق ہو جائے تے پھر بھئی ٹائم نال آیا جے تاکہ مضمون شروع ہوئے تے اینڈ ہوئے او دے شروع دا پتہ ہوئے او دے اخیر دا پتہ ہوئے اللہ تعالیٰ سانو ٹائم نال مسجد پہنچن دی توفیق عطا فرمائے پھر اللہ کو بڑا ڈر لگتا ہے کہ یا اللہ اتنی سختی نماز چھڈن دے نال او میں ہی نہیں رہندا میں کچھ بھی نہیں رہندا میں ختم ہی ہو جانا ہے نماز چھڈن دے نال نہیں اللہ تعالیٰ مینو کسی مقام دا مالک بناوے جس مقام دا نام جنت الفردوس ہے اللہم وفقنا لما تحب و ترضی